لاڈا آ گیا یار، لاڈا یار آیا نا؟ بکواس بند کر۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والا لچھا لے کے دے۔ ہاں۔ شبو۔ کئیاں نے لچھے سدھے کر لئے آ۔ او تیری بھین دے لچھے چ گڑ ماراں۔ شبو۔ کی گل؟ ہور کی دس؟ مینوں گھنٹہ گھر وکھا لالا۔ گھنٹہ کو گھر وکھا دیاں۔ آ گیا لاڈا یار، لاڈا یار آیا نا؟ کھوتی دے بچے آ، اوہ نہیں آ۔ جیہڑی مخصوص ایریے دی تشنگی آ نا، ایہنے تیرے چہرے تے بڑھاپا لیاندا پیا۔ آ دے، سپورٹس مین آ۔ لالا، مینوں نہیں پتا، مینوں نا، لالا۔ توں سالیا ددھ نوں پتی لاویں ہی لاویں۔ بھین بھرا دے پیار چ توں کیڑا بندا۔ تہاڈا جیہڑا بھین بھراواں دا پیار اے، میں لوکاں نوں دس نہیں سکدا۔ توں آپ سکی پھپھی چوں ہویا۔ چلدے کم چ وادھا گھاٹا ہو ہی جاندا۔ اوہ چاہوے بچے درختاں نوں لا دے۔ ہاں جی۔ تینوں وی اسیں ٹاہلی نال لایا۔ ہن ٹاہلی اے تاں۔ جی۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والی کلفی کھوا۔ اوہ فیر ساؤتھ افریقہ توں ملنی آ۔ کدھر ملے گی؟ ہاں، شوقین، توں تڑو نے، توں تڑو پاپڑ۔ ایہدا مطلب تیرا جان آؤن ہے۔ آ تیری بھین دے گٹیاں چ گلاس ماراں۔ لالا، مینوں شہر سارا پھرا نا۔ گڈی آ گئی۔ جدوں پھرائیں گا نا، وچ تھوڑا مٹی دا تیل پائیں تاکہ تیرا جنگال وی لتھ جائے۔ جدوں توں پھراؤنا، میں تینوں کوئی مشورہ دینا، توں تے ہٹدا ہی نہیں۔ چلو، اوہنوں شہر پھرا دے۔ انجو۔ انجو؟ اوئے، توں ایڈا وڈا ہو گیا۔ نہیں، نہیں، اوڈا ہی آ۔ اوڈا ہی آ، جدوں رہنا ہی کوڈا، اوہنے اوڈا ہی رہنا۔ اوئے! موہرا ہلیا ایہدا۔ ہاں، ہاں۔ میرا سوہرا وی ہلیا۔ شبو۔ شبو آئی آ تے اوئے، تیرے لئی چاہ بنائی اے۔ جا پی کے آ جلدی۔ اچھے ددھ دی؟ اچھے ددھ دی، کچے ددھ دی۔ اوئے، توں کڈا وڈا ہو گیا ایں؟ اسیں دوویں ہی وڈے ہو گئے۔ ہاں، میں وی وڈی ہو گئی، توں وی وڈا ہو گیا۔ دوویں ہی وڈے ہو گئے۔ ہاں، دوویں وڈے ہو گئے۔ ویکھ لو، اودوں بالکل ایں آپاں نا اکو جیہے سی۔ ہاں، چھوٹے چھوٹے سی نا۔ ہن دوویں ہی وڈے ہو گئے۔ ہاں، تے دوویں وڈے ہونے سی۔ پاگلے، ایہہ ایویں نہیں ہوندے، بگانے ہتھاں چ رہن دے ہوندے آ۔ ہاں، کی آ؟ اوئے، نال دے کمرے چ تیری ماں ستی آ؟ آہو، کیوں؟ اوہنوں ساہ دی کسر آ؟ کی ہویا؟ اوہدے ساہواں دی آواز آ رہی آ۔ آہ، آہ۔ کی والدہ نوں کوئی پریشانی اے؟ پتا نہیں، کوئی ٹینشن بن گئی ہونی اے۔ ہاں، اچھا، اچھا۔ والد صاحب فوت ہوئے وی تے اج نواں سال آ نا۔ اوہو۔ جے ہوندے تے نواں مہینہ ہونا سی۔ ہاں، ہوندے تے۔ ہاں، تینوں بچپن دی کوئی گل یاد آ؟ ہاں، بچپن دیاں گلاں ساریاں مینوں یاد نیں، تینوں یاد اے؟ مینوں بھلیاں ہی نہیں اج تک۔ سچی؟ ہاں، ہاں۔ کی یاد کرا؟ تینوں یاد آ آپاں جدوں لکن مٹی کھیڈی دی سی؟ ہاں، کھیلی دی سی۔ جدوں شام نوں 7 وجے لائٹ جاندی ہوندی سی، 1.5 گھنٹہ۔ ہاں، ہاں، جاندی سی۔ آپاں پنڈ چ لکن مٹی کھیڈی دی سی۔ ہاں، کھیلی دی سی۔ نھیرے چ اک واری آپاں اٹاں دے پچھے لکے سی۔ لکے سی۔ واہوا آپاں گھنٹہ لکے رہے۔ ہاں۔ بس فیر تیرے گھردیاں نے آ کے سانوں پھڑیا۔ فیر؟ فیر تینوں چپ کراؤن ڈئے سی، میرا منہ کالا کرن ڈئے سی۔ تیرے ذہن چ آیا؟ نہیں، میں بھل گئی ہاں۔ اوہ دیر وی بڑی ہو گئی سی۔ اوئے انجو، اوہ تہاڈے نال دیاں دا کوئی بابا ڈگیا؟ کی ہویا؟ عورتاں کہن ڈئیاں، ایہنے نہیں کھڑا ہونا۔ بدی نسل دیا۔ او توں پھڑ کے کھڑا کری جا ایتھے۔ کی آ تیرا بھرا؟ پیار کردا اے تیرے نال میرا بھرا۔ میں تیرے نال کردا واں۔ ہاں، توں مینوں پیار کتھے کرنا اے؟ میں تیرے نال کر، تینوں یاد ہی نہیں، میں تیری کوئی شے نہیں بھلیا۔ واقعی؟ ہاں، میں تے تیرے بچپن دے کپڑے اجے تک سانبھ کے رکھے آ۔ واقعی؟ ہاں، بس ویکھن والے نہیں رہے ہن۔ کیوں، اوہناں نوں کی ہویا؟ اوہناں نوں مایا بہت لگی اے۔ بچپن دے کپڑے۔ چھڈ یار۔ شبو۔ آ کی آ؟ کی اے؟ ایتھے کوئی ایسی حرکت نہ کریں۔ کیوں؟ جیہدی وجہ نال برادری چ میرا منہ کالا ہو جائے۔ اجے وی کالا؟ ایہدا چٹا کی آ؟ گورا چٹا میرا۔ تینوں یاد اے جدوں آپاں بچپن چ پینگھاں جھوٹدے ہوندے سی؟ پینگھاں وی جھوٹیاں نیں۔ تینوں میں پینگھ تے بہا کے، ہاں، پچھوں دھکا لانا۔ لانا، لانا۔ توں توں کہنا ایتکی دھکا بہتا لگ گیا۔ توں کنا ای اتے جاندی سی۔ ہاں، بہت زیادہ۔ جدوں میں دھکا لاؤندا سی، تیریاں چیکاں پورا پنڈ سندا سی۔ ہاں۔ تینوں ڈر لگدا سی نا بہتی اچائی تے جان نوں۔ ہاں۔ اوہ جاندا ای بہت اچا سی۔ بہت اچا، ونگ سی نا، ایس کر کے۔ ہاں، اوہ ویلے یاد اے جدوں آپاں نہر تے نہاتے؟ ہاں، چھوٹے چھوٹے سی اسیں۔ توں اودھروں ٹبی ماری۔ ہاں۔ میں ایدھروں ٹبی ماری۔ ہاں۔ توں کہیا توں ایتکی کھچ کے ماری اے۔ ہاں، تے توں صحیح ٹبی تے لائی نہیں سی۔ آہو۔ اوہ پاگل، جدوں ساڈا سر چ سر وج گیا سی۔ ہاں۔ تیرے سر چ سٹ لگی سی۔ ہاں، میرے لگی سی۔ تیرے گھر دے فیر شک کرن لگ پئے سی۔ اوہ کہندے سی سر چ جیہڑی سٹ لگی آ نا، ایہہ سٹ لگی آ۔ ہے نا؟ نہیں، میرے گھر دے نہیں شک کردے۔ اوہ فیر پیسے لیندے ہونے۔ نہیں، میں بچپن دیاں گلاں بھل گئی ساریاں۔ چل آ فیر تینوں جوانی دیاں گلاں یاد کراواں۔ ہاں، کرا۔ فیر تیرے کپڑے وکھاواں۔ ہاں، وکھا۔ ویکھیں، اج وی اوہناں دی انگلی وچ پواں۔ ایتھے ہی۔ آ چھڈ مینوں اوئے، بے غیرت دے بچے نہ ہون تے۔ سمجھدا کی اپنے آپ نوں؟ لعنت تہاڈی شکل تے، بے غیرت دے لعنتی۔ باہر جا کے گالاں کڈھ۔ تینوں نہیں پتا اندر عورتاں آئیاں وا، توں پاگل آ؟ صاحب جی، صاحب جی، تسیں مارن لگ پئے او مینوں۔ ہویا کی اے؟ ہونا کی اے یار، ایہہ نال بٹاں دا گھر نہیں؟ آہو ہیگا۔ روز دے توں توں میں میں میری ہوندی اوہناں نال۔ صحیح گل۔ اج اس بے غیرتاں نے مینوں کتے بوا تے۔ فیر؟ میں کہیا جے تسیں واقعی پیو دے پتر آ نا، ہاں، ایتھے ہی رہنا۔ ہاں۔ میں وی اپنا کتا لے کے آؤنا۔ صحیح اے۔ آ چلیے۔ اوہ گل سن اوئے۔ ایہہ کی بنیا؟ اندروں لے جا، اک کالا آیا وا، جرمن شیفرڈ آ۔ یار توں چل یار۔ پاگل آ، میں تیرا مالک آں کہ کتا واں؟ یار وجہ پتا کی، مالک تے ہے میرا، پر تیری گندی مشہور آ یار۔ یار بکواس نہ کر۔ او یار، نہیں، نہر تے نہان جائیدا سی۔ نہ، بکواس۔ او یار، اوہ چھوٹی جیہی گل سی جو میں تینوں کہیا سی، اوئے اوئے، دندی نہ وڈھیں۔ یاد اے نا؟ آہو، آہو۔ آہو، بس اس کر آیا یار، کی اے۔ تینوں یاد اے جدوں توں انج کر کے نہر تے نہاندیاں ٹاہلی چ ہتھ پٹ کے کہیا، "پھڑ لیا طوطا، پھڑ لیا طوطا۔" آہو، آہو۔ اوہ بابا کہندا سی، "چھڈ میرا طوطا۔" ہاں جی۔ ہے نا؟ اوہ طوطا فل کھلوتا، ہیں؟ نہیں، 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 ایہہ گلاں نہیں کری دیاں یار۔ اچھا، توں آیا کدھر آ؟ آنا کدھر یار، حالات اوہ نہیں رہے ہیگے یار، دساں کی تہانوں میں؟ فیر نہ دسیں ویرے، میرے اوہ توں وی برے آ جیہڑے توں دسیں۔ نہیں، سن لے یار۔ کی ہویا کی؟ آ ٹریا آ رہیا چونک چ، چار بندے۔ اچھا۔ اک کڑی نوں چھیڑ رہے سن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے کڑی دا بھرا کہہ رہیا سی، "اوئے ہوئے ہوئے ہوئے۔" ہور تے ہور اک بندے نے کڑی دے ایتھے کپڑے پاڑ دتے۔ اچھا۔ تے کڑی دا بھرا کہندا، "اچھا۔" تے اک بندے نے کڑی نوں انج کر کے موڈھیاں تے چکیا تے کھیتاں چ لجا کے ڈمپ کر دتا۔ تے کڑی دا بھرا اگوں چپ۔ اوہ کسے گندی نسل دے آ، توں سدھا مینوں کہہ لا۔ نہیں، نہیں، ویسے ہی گل۔ بار بار ایدھروں اودھروں دی بھین دین دے، توں مینوں کہہ لا سدھا۔ صاحب جی، تہاڈے نال ویسے ہی گل کر رہیا میں۔ گل توں کرن والی کر، توں مینوں گندیاں کرن ڈیا۔ نہیں صاحب، تسیں میرے صاحب او، تہاڈے تے ویسے آئی لو you میرا۔ بکواس کردا توں۔ نہیں، میرے صاحب او تسیں تے۔ ایہدا ابا سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی ماں چک کے لے گئی۔ گل سن کے، سن کے تینوں میں دس دیاں۔ میرے صاحب۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی۔ میرا صاحب، میرا گل کرے تے وچ نہیں بولی دا۔ ہاں جی، جدوں وچ ہوئے تے بول ہوندا۔ ایہہ لاری ایڈے منگدا سی۔ ایہہ اوتھے دیندا سی۔ اوہ کتے کھوتی دیا بچیا۔ اوہ گندی نسل دیا۔ میرے صاحب جی، تسیں میرے صاحب او تسیں، صاحب جی، میں تہاڈی عزتاں کردا میں، میں تہاڈے رتبے بلند کرن آیا۔ عزتاں نوں ہتھ پاؤن ڈیا اے۔ نہیں صاحب جی، تہانوں یاد نہیں تہانوں؟ کی؟ بس دا ڈنڈا پھڑ کے سفر کرنا، پچھے کہ بابا کھلو گیا۔ آہو۔ تے کہندا، "بابا جی۔" کہندا، "کوئی نہیں، کوئی نہیں پتر، تنخواہ پائی اے۔" آہو۔ تھوڑی دور فیر گیا، کہندا، "بابا جی۔" کہندا، "کوئی نہیں، کوئی نہیں پتر، تنخواہ پائی اے۔" کہندا، "بابا جی، کیہڑی تنخواہ پائی جیہڑی واجی آ رہی اے؟" ایہنے وی بس چ اک بابے دا ڈنڈا پھڑ لیا تے ڈگن لگا سی، کیونکہ اوس ٹائم اوہ سٹیل دا نہیں سی۔ صاحب جی، ایویں نہ گلاں مارو تسیں، ایویں کری جان ڈئے تسیں۔ ایہنے انج کر کے بس دا ڈنڈا پھڑ کے چڑھیا وا۔ ہاں۔ ایہہ اتریا، نال بابا اتریا، اوہنے چنڈاں ماریاں، آہندا، "سالیا، میں شاہ کوٹ اترنا سی، آہ توں ڈنڈا پھڑیا جیہدی وجہ توں مینوں فیصل آباد آؤنا پے گیا۔" ہیں؟ صاحب جی، اپنا وی دسو نا۔ ایہدے پچھے بابا لگا بس چ، کہندا، "بابا جی، تسیں اچھا نہیں کر رہے۔" کہندا، "کاکا، بس دا ماحول اے، اس توں اچھا ہو نہیں سکدا۔ ایہہ تاں بہت اچھا کردے آ۔" صاحب، تہانوں میں اکو ہی گل کہی، تسیں چھ گلاں کوئی کیتیاں میرے نوں۔ اچھا۔ کی ہویا؟ تہاڈا میں پتا کی اے، میں تہاڈا نمک کھادا تہاڈا میں۔ سارا ہی کھا گیا سالیا، ہانڈی پھکی پکن لگ پئی اے۔ صاحب جی، اوہ نمک نہیں میں کہہ رہیا۔ زخماں تے لائی دا۔ اک نہیں، غیرت والا نمک کہہ رہیا تہانوں میں۔ اوہ تے فیر کوئلے کی کان سکیے گا۔ لے، ہور تے ہور ویاہ ہون والا ایہناں دا۔ آہو۔ اپنے سوہرے نوں کہندا، "ابو جی، ایہہ کہ جیب چ میں 125 لینا۔" کہندا، "سالیا، پورے محلے دی ٹیکسی تینوں دے دتی اے، فیر 125 منگن ڈیا۔" میرے صاحب تسیں تے، تہاڈے رتبے بلند کرن آیا میں تہانوں اس گل۔ ہاں جی۔ تے اپنے سوہرے نوں کہندا، "چاچا جی، میں جہیز چ بیڈ شیٹ لینی آ۔" کہندا، "بیڈ شیٹ تے وی لینی آ۔" گل سنو میری غور نال۔ کی کہہ رہے ہو صاحب جی؟ بولدا کتے۔ صاحب جی، میں کراں کی میں؟ توں سالیا آپس چ کر لینے آ، ہیں؟ ہاں صاحب جی، ہور تے ہور۔ ہاں۔ ویاہ ہون والا ایہدا۔ ہاں۔ انج کر کے ہار گلے چ پایا۔ پایا۔ جمپ ماریا گھوڑے دے اتے۔ ہائے ہائے۔ اگوں گھوڑے نے جمپ ماریا، صاحب تھلے۔ آہو۔ ایہنے فیر جمپ ماریا گھوڑے دے اتے۔ آہا۔ گھوڑے نے جمپ ماریا، فیر تھلے۔ ہاں۔ اک کے ایہنے گھوڑے دے تھلے چھال مار تی۔ فیر؟ براتیاں نوں کہندا، تسیں انج ای پہنچو، میں لمک کے آ رہیا۔ یار صاحب۔ ایہنے وی سالے نے اوتھے ہتھ پایا، گھوڑے دے گھوڑے شارٹ ہو گئے۔ ہاں۔ بکواس بند کر اپنی تے اندر جا کے نا بلب بلب صاف کر، چاچا جی آؤن والے آ۔ اچھا جی صاحب جی۔ ہاں۔ صاحب جی، اتلے بلب میں صاف کرنے؟ ہاں، اتلیاں صفائیاں ساریاں توں کرنیاں۔ اچھا جی۔ ہاں جی۔ تے تھلے والی تسیں کردے او؟ ادھر دفع ہو جا، میں ادھروں مارنی تیرے پٹھے ہتھ۔ لو صاحب جی، میں اندر صفائیاں کر رہیا۔ اندروں اندری کری جا۔ انکل، چنگا پروگرام لگے، ایہناں دی زندگی آسان ہووے۔ کیویں؟ ایہہ اوہ آ چھوٹے کوشوں تو ترسی قوم۔ ہر سردیاں جدوں وی آؤن والیاں ہوندیاں نا سردیاں، ادھے مراسی مر جاندے آ۔ کیوں؟ اک دوجے نوں دیکھدے رہندے، کہندے آ وی پہلے سویٹر اوہ پاوے، اوہ کہندا نہیں، پہلے اوہ پاوے۔ ایسی بات نہیں ہے۔ جب میں پہلی دفعہ جرمنی گیا تھا نا، جرمنی گیا نا؟ جرمنی گیا، ویکھ لا، حالانکہ تیرا پورا خاندان کدی ہڑپہ نہیں ٹپیا۔ جرمنی۔ نہیں، نہیں، جا سکدا، نے اپنے گھر دے وچ نقشہ بنایا ہے۔ جرمنی، فرانس، اٹلی، واپس بہاول نگر۔ جرمنی گیا وا، اوتھوں ویہلا ہی ہو کے آ گیا۔ اوہ کیوں؟ کم ہی نہیں کیتا اوتھے۔ اوہناں دے واجے ذرا سمجھدار سی، نہیں وجے ایہدے کول۔ میرے کول اپنی پیسے کاہدے لئے ڈرامے دے؟ جیہڑیاں تینوں ڈرامے چ گلاں دسیاں، اوہ کر۔ آ جو کم مراثیاں والا تے غصے راجپوتاں والے۔ 2.5 گھنٹے لا کے تینوں ریہرسل کر کے ڈرامہ کرو، سکرپٹ یاد کرو تسیں۔ ایہہ سکرپٹ ہی ہے، آہ لو۔ بھاجی، میں اپنا جانور ہی لے جانا ایتھوں۔ چلو کوئی نہیں، آؤ رانا صاحب، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ آ بھٹی صاحب، بھٹی صاحب، اگے آؤ۔ چھڈو بھٹی صاحب، تہاڈی وجہ توں کھرل وی ذلیل ہو گیا۔ تیرے سامنے میں صرف نویں نوٹ کڈھنے آ، ایہنے راضی ہو جانا۔ اے دین والی گل علیحدہ وا۔ 1000 روپے دا 800 دیندے، اک بندے نے 1000 دا 800 دتا، اوہ لڑ پیا، کہندا مینوں 200 روپیہ ہور دیو۔ کہندا توں میرے تے ہی سٹنا وا نا، تے 10 واری ہتھ خالی ایں کر لا۔ بھائی جان، ایہہ جھوٹ بول رہیا، اپنی ایمان دا ایہنے دسنا، میں ایس نورانی چہرے نال جھوٹ بول سکدا؟ نورانی، ایہہ نورانی نہیں، ایہہ ویرانی آ کہندے۔ سوہنیا، ایہہ چہرہ بڑا پیارا سیگا۔ ہاں۔ بس صرف مٹھے چولاں تے شورا پا پا کھاندے رہے، تاں ایداں دے ہو گئے۔ توں میرے نال ایں۔ میں تاں کہندا پیا وی تہاڈے نال آں میں۔ ایہہ چہرہ صحیح ہو سکدا۔ اوہ کیویں؟ آہ جھوٹے واجے مونہہ چ پاؤنے چھڈ دے۔ کیویں، کیویں؟ ایداں واجے نوں مونہہ پاؤندا جیویں دسہری امب نوں پایا۔ ایہناں دا گرمیاں نوں گزارا ہو جاندا، سردیاں نوں دیکھن والے ہوندے جدوں ٹھنڈا واجا مونہہ چ پاؤنا پیندا۔ ایہناں واسطے ایں ای آ جیویں فنیئر سپ مونہہ چ پاؤنا، واجا سامنے رکھ کے اپنے پیو نوں کہی جان گے، ابا ٹھنڈا بہت آ، مونہہ چ پاؤنا۔ بھائی جان، سارے اوہدے نال رل کے، الحمدللہ، میرے چھوٹا بھائی دبئی اے۔ اوہ دبئی عربی چ وجاؤندا واجے۔ اوہ کس طرح؟ اوہ عربی چ وجاؤندا، بخت نہ ہو لا تو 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 تو۔ ابو اللہ تو نہ الو اللہ تو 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 تو۔ میرے اک تایا جی نے اللہ تا اللہ تلو لا تو تو تو۔ اوئے آ جاؤ، پانی پین گیا۔ آ جاؤ، ایہنے کتے وی نہیں جانا، پچھے کیہڑا جگہ بہن نوں۔ میں آپ دا بچہ بن کے نا اوہناں نے جناب اپنے واجے ویچ دتے۔ ویچ دتے آ، لیکن 8 دناں بعد مونہہ چ کوئی نہ کوئی شے پاؤندے آ پتر۔ تایا جی نیں میرے اک، الحمدللہ، اوہ چائنا دے وچ ہوندے نیں۔ چائنیز۔ ہاں۔ چائنیز۔ چائنیز چ واجا وجاؤندے نیں۔ ہاں۔ چیں پم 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 پم۔ اوہدا نک لما سی تے نک تے ٹیپ لا کے وجاؤن لگا، کہندا میں وی چائنیز مراثی آں۔ میں کہیا زندگی کہندے صداقت صاحب، ایہناں نوں مانا سب توں برا بندہ پتہ کیہڑا لگدا؟ کیہڑا؟ جیہڑا جنج وچ کہندا ٹر کے وی ٹر کے۔ اچھا، جنا مرضی ٹر کے کہندا رہوے، جیہڑا لاڑے دے نال جیہنے کونہی لائی ہوندی اے نا، ہاں۔ اوہ ڈن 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 وجا کے اوہنوں لاڑے نوں پچھے کری جاندا۔ ایہہ واجا ہوندا کنج دا؟ ایہہ واجا، واجا ہن تے کوئی صحیح ہو گیا، پہلے واجے ہوندے سی وڈے وڈے۔ ہاں۔ اوہ گل چ پائے ہونے، دوروں ایں لگنا جیویں سائیکل چکی آؤندا اے۔ ہن اوہ چنگا بغل چ بتک جیہی لئی اے۔ چل میں واجا ویکھنا اے۔ واجا دیکھنا؟ ہاں جی۔ ایہناں نے تے ویچ تا وچاریاں نے غربت دی وجہ توں۔ ایہہ تاں ہن کسے دے واجے نوں مونہہ پاؤندا جا کے۔ بگانہ بندہ پتا نہیں کنی کو دیر واجا وجاوے ایہدے کولوں۔ بکواس کر رہے جی، اللہ کی ذات کا شکر ہے، ذاتی گاڑی ہے میری۔ کون سی؟ لاڑے دی۔ جیہدے تے پروگرام کرن جاندے، اوہنوں اپنی سمجھدے آ، کیونکہ جان آؤن دی کراؤندے نیں۔ اچھا۔ پتا نا اوتھوں نکلنا وی ہوندا۔ میں چاہتا ہوں کہ میں آپ کو ایک گاڑی گفٹ کرنا چاہ رہا ہوں۔ ہاں جی۔ اردو بھائی، مجھے آتی اردو ہے۔ جی جی، بولیں۔ لندن، فرانس، اٹلی، جہاں جہاں میں رہا ہوں نا، اچھا، اچھا۔ وہاں پہ مجھے اردو سپیک، انگلش ٹاک، اس سے علاوہ کوئی اور، ہاں۔ اور قسمے بس، ایہہ چھت دے اتے بساں دے بہہ بہہ کے ایہناں دے اوہ برے حال ہوئے نیں، ٹاہنیاں وڈھ وڈھ کے کسے دا نک پاٹا، کسے دی اکھ کھانی، کسے دا کن، کسے دے ایتھے پھری اے۔ ایہناں نوں کار دے اندر وی بہا لیو، اوتھے وی بیٹھے ڈرن ڈئے ہوندے نیں۔ اچھا یار، تسیں میرے چ ایڈے جو نقص کڈھن ڈئے او، تسیں اپنی بھین دا رشتہ کدھرے ہور کر دیو۔ اوکے، گل مکی بس۔ گل ختم ہو گئی۔ نہیں کرنا نا رشتہ، جدوں ہویا ای نہیں، فیر تیری کیوں عزت کریے؟ رشتہ داری پئی ای نہیں تیرے نال۔ ویکھو، تہاڈی بھین اودوں اردو بولدا جدوں کوئی لاہور والی سائیڈ توں برات آوے۔ ایویں کہن گے، "بہن مجھ سے لینی ہے بہن، بہن، بہن مجھ سے لینی ہے بہن۔" پچھے ہو جاؤ۔ راشد صاحب، تسیں میرا اج دل خوش کرتا۔ میڈم، آپ پیچھے ہو جائیں۔ ہاں جی۔ قلابازی لاؤگا، قلابازی لاؤگا۔ تہاڈے واسطے میرے دلوں خصوصی، اگے ہویو تھوڑا جیہا۔ اچھا جی۔ تہاڈے دلوں میرے واسطے خصوصی دعا نکلی اے۔ Thank you یار۔ جنی تہاڈی زندگی لنگھ گئی اے، ہاں جی، ہاں جی۔ تے جیہڑی رہ گئی اے، ہاں جی۔ ٹوٹل تے لنگھ تے۔ اوہناں نے تے اک دو دن وی نہیں وچوں صاف رکھیا میرے۔ تو بات یہ ہے میڈم۔ کوئی بھی بات نہیں ویرے، کوئی بھی بات نہیں۔ آپ جوس کون سا لائک کریں گی؟ بنانا کا۔ نہیں، وائٹ انار کو میں بہت لائک کرتا ہوں۔ تسیں؟ ہاں جی۔ تہاڈے چ جیہنوں کینسر وی ہو جاوے نا مراسی نوں، اوہنوں وی نہیں پین دیندے تسیں۔ اوہ وی انار توں ترسدا ای مردا۔ کینسر کیوں ہوندا؟ کینسر ایہہ وی جدوں رنگ برنگے باجے مونہہ چ پاؤنے۔ پر ایہہ نہیں کردے وی تہاڈے کول اینا ٹائم ہوندا وی دنے دھو ای لؤ۔ اوہدے تے براشاں چھپیاں ہوندیاں۔ اوہ تاں ای مونہہ چ پاؤندا۔ پر ایہناں نوں واجے چ پیسے نہ دؤ تے واجے چ گالاں وی کڈھدے آ۔ کیویں؟ اگے ہن اردو دے وچ جواب دے۔ بکواس کر رہا ہے، مجھے پتہ نہیں کس کی بات کر رہا ہے۔ اوئے، ایہدا تایا سٹک گھماؤندا سی، جیہڑی ایں گھمائی دی نہیں، ہاں۔ اوہ گھما کے اتے نوں سٹ کے کیچ کری دی آ۔ ہاں۔ اوہنے تانہہ نوں سٹ کے تے اتے جدوں گئی تے بھل گیا۔ فیر؟ اوہ سدھی دماغ چ وجی کوئی۔ چلیں آئیں، ہم گاڑی میں بیٹھ کے بات کرتے ہیں۔ الحمدللہ، اللہ کا احسان ہے، اللہ نے اپنی گاڑی دی۔ آئیں گاڑی دی۔ کون سی گاڑی ہے آپ کے پاس؟ اوتھے بہہ کے کردا، یا اللہ، یا اللہ۔ باہر کھلوتی اے باہر۔ پراڈو ہے میرے پاس۔ ہاں جی۔ ہاں، پراڈو میں نے لی ہے 40 لاکھ روپے۔ ہاں، ساری زندگی قسطاں دینیاں۔ آخری ساہ تک قسط دینی اے۔ اوہنے 40 لکھ دی پراڈو لئی آ، کلے ٹائر لئے لگدے آ۔ چلیں آئیں، آئیں۔ نہیں، نہیں، مجھے پراڈو نہیں پسند۔ اور کون سی پسند ہے؟ نالے ایہناں کول ہے وی نہیں پراڈو۔ ہاں۔ 7000 روپے دی ماں نے کشف والیاں کول لیا وا۔ اوہ جیہڑیاں محلے دیاں چار عورتاں پیسے اکٹھے کر کے دیندیاں۔ آہو۔ زبان توں دتی آ، تاں کتے ایہناں نوں 7000 روپیہ ملیا۔ اتوں گڈی وی لینی اے نا۔ ہیگی گڈی اوہناں دی۔ میں کدی تہاڈے ماواں بھیناں تے کدی آیا ہاں؟ چلو چھڈو استاد جی، کوئی نہیں۔ چنگا کرو گل۔ چنگا گھوڑا ہووے نا تے اوہدیاں واگاں ایداں لمکدیاں ہی۔ تو آئیں آپ، بیٹھتے ہیں گاڑی میں۔ میری بات سنیں نا۔ ہاں۔ میں شادی کرنے کے لیے آئی ہوں۔ شادی کا ماحول نہیں ہے ہمارا، میرا ابھی لائف نہیں سیٹ ہے تھوڑی سی۔ سیٹ کداں ہووے ویرے، سیٹ کداں ہووے؟ تسیں اپنے کم نال ایمانداری نہیں کردے، کیوں نہیں تسیں پورا 1000 دیندے واپس؟ ایہہ پورا دیو گے تے دعاواں فیر لگنیاں تہانوں۔ نہیں تاں تسیں ایداں ای کھپنا وا۔ آپ کو ایک حسین لڑکا چاہیے؟ جی جی، حسین چاہیے۔ الحمدللہ، 21 سال ایج ہے میری۔ باقی کنی عمر اے تہاڈی؟ 21 سال۔ تے جنی، نہیں، واقعی 21 سال آ؟ جی، جی۔ جنی دیر واجا وجایا وچ نہیں پاؤندا؟ تے جے اوہ پاویں تے تیری 63 سال آ۔ 21 سال زندگی واجا وجایا، توں تاں نکے جیہے نے واجا وجاتا سی۔ حالانکہ اوہ واجا وی نہیں سی تے توں وجاتا سی۔ میں جب 2005 تھا، اس وقت میں پہلی دفعہ جب دکان پہ گیا نا، ڈیڈی بڑا خوش ہویا۔ انہوں نے کہا، میرا ایک کاریگر بچ گیا ساتھ۔ اچھا، ایہناں دی دکان بھلا کتھے وے؟ کتھے؟ اوہ دوبارہ آئے گا تاں دساں گا۔ اگلے گیڑے تے۔